چنگیزی کو قتل کر دیا گیا اور کریم چاچا غائب ہیں۔ مجھے جانے دیں انکل، میں ان پر موت بن کر چھا جاؤں گا۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اک ویر دی فرمائش تے سلطان راہی دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے ان داتا۔ 26 ستمبر 1976 بروز اتوار عید الفطر دے موقع تے ریلیز ہون والی اک رنگین فلم ان داتا۔ اس فلم the title role اداکار سدھیر نے ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، اور حصہ سب سے پہلے ممتاز، ارے، آپ تو سیریس ہو گئے۔ محمد علی، کہاں بیٹھ کر مستقبل کے منصوبے بنانے ہیں؟ سدھیر، مفلسی کو دور کرنے کے لیے جو راہ اختیار کی ہے۔ نجمہ محبوب، مجھے آج معلوم ہوا کہ ہم غریب۔ لہری، گردن کے خون سے کسی بستر کی۔ ابراہیم نفیس، مجبور تھا اکبر، بالکل تمہارے۔ آغا تالش، پلاننگ کے مطابق تو یہی سمجھ۔ مصطفیٰ قریشی، انتظام کچھ ایسا ہی۔ ادیب، کی موت۔ ظاہر شاہ، ناظم۔ ہیلو سر، انور بڑے غصے میں گھر سے نکلا ہے۔ چنگیزی، کمال ایرانی، بالکل ٹھیک ہے، ضرور چلیں گے۔ ابو شاہ، وہ اپنی بستی کے غریبوں کی ضرور مدد کرے۔ تے حنیف۔ علاقے کے بدمعاشوں کی سرپرستی کرتے ہیں، کی طرف سے مقدمے لڑتے ہیں۔ ہدایت اقبال یوسف، فلم ساز اسلم بٹ۔ ایہدی کہانی لکھی ہے خورشید اللہ نے۔ ایہدا میوزک دتا ہے کمال احمد نے۔ ایہدے شاعر ہن خواجہ پرویز تے ایہدی گلوکار ناہید اختر، مہناز، مہدی حسن، احمد رشدی۔ ایہدے کیمرہ مین ہن ایم حسین تے اسسٹنٹ میوزک ڈائریکٹر چندرا موہن تے رام بیلی۔ اس فلم دے اندر، جیسا کہ میں تہانوں پہلے دسیا ہے، اداکار سدھیر نے ٹائٹل رول ادا کیتا ہے اور اس فلم دے چھ گانے سن اور سب بہترین گانے سن، جنہاں چوں جیہڑا میں سلیکٹ کیتا ہے، جیہڑا کہ اک نمبر تے گانا وے، اوہ وے، اور جیہڑے گانے مشہور ہن، توبہ میری توبہ، یہ پیار بری چیز ہے، یوں ہی چلتے چلتے راہوں میں مجھے تم مل گئے، یہ جہاں مل گیا، تیرے میرے لڑ گئے نین، پیار کا چرچا ہوگا۔ ایہناں چ جیہڑا سب توں بیسٹ گانا وے، اوہ وے یوں ہی چلتے چلتے راہوں میں، ان راہوں میں مجھے تم مل گئے، یہ جہاں مل گیا۔ مجھے تم مل گئے، یہ جہاں مل گیا۔ مہدی حسن تے مہناز دی آواز وچ اور بڑا ہی زبردست گانا ہے اور اپنے دور دے ایہہ سپر ڈپر ہٹ فلم سی اور ایہہ گانے جیہڑا نا وجدے رہے، گلی گلی وجے، محلے محلے وجے۔ اور اس فلم دے اندر سدھیر نے اکبر دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک مزدور پیشہ شخص ہوندا ہے اور اوہ مزدوری کر کے اپنے اور اپنے بچیاں دا پیٹ پالدا ہے۔ نجمہ محبوب نے اس دی بیوی دا کردار ادا کیتا ہے۔ اوہدے دو پتر تے اک دھی ہوندی ہے اور بڑی مشکل نال اپنا گزارا کر رہیا ہوندا ہے، محنت مزدوری نہیں ہوندی۔ آخرکار وقت اور حالات ایسے آ جاندے نیں کہ جیہڑا اکبر ہوندا ہے، اوہ اک بہت بڑا مجرم بن جاندا ہے اور سمگلنگ کردا ہے اور قتل کردا ہے اور اس طرح کر کے اوہدا پورے شہر وچ ناں ہو جاندا ہے اور اوہ غریباں دی وی مدد کردا ہے، جس دی وجہ توں لوک اوہنوں ان داتا دے نام توں پکارنا شروع کر دیندے نیں۔ اس تلوار پر کھڑی ہے جسے لوگ ان داتا کے نام سے پکارتے ہیں۔ اگر تم اپنے آپ کو قانون کے حوالے کر کے اس تلوار سے بابا کا خون کرنا چاہتے ہو تو بڑے شوق سے کر دو۔ اور اس دھندے تے اوہنوں لگان والے فضلو، لہری تے کریم، ابراہیم نفیس ہوندے نیں، جیہڑا اوہنوں مجبور کردے نیں کہ توں شرافت چھوڑ کے بدمعاشی دی طرف آ جا، اور حالات اور واقعات توں بعد اوہ بدمعاشی شروع کر دیندا ہے اور پورے شہر دا ڈان بن جاندا ہے۔ اور آخر اوہناں دے اولاد جوان ہو جاندی ہے اور اوہدا جیہڑے پتر ہوندے نیں، اوہدا کردار محمد علی نے اور سلطان راہی نے ادا کیتا ہے۔ محمد علی دا نام اس فلم سلیم ہوندا ہے اور سلطان راہی دا نام اس فلم وچ انور ہوندا ہے۔ اور جیہڑا سلیم ہوندا ہے اور باہر جاندا ہے اور پڑھ لکھ کے باہروں جدوں واپس آ جاندا ہے تے اوہنوں اپنے پیو دے دھندیاں دا علم نہیں ہوندا، جد کہ جیہڑا انور ہوندا ہے، انور جیہڑا ہوندا ہے اوہ پیو دے نال رل کے ساریاں وارداتاں کردا ہے اور اوہنوں سارے دھندیاں دا علم ہوندا ہے۔ اور اوہدے مقابلے چ اک ہور بدمعاش ہوندا ہے جس دا نام شہنشاہ ہوندا ہے۔ اور شہنشاہ جیہڑا ہوندا ہے اوہ اکبر کولوں زیادہ طاقتور ہوندا ہے۔ اور اوہدے دو پتر ہوندے ہن، مصطفیٰ قریشی اور ادیب، ایہناں نے اوہدے پتر دا کردار ادا کیتا ہے۔ مصطفیٰ قریشی دا اصل نام پرویز ہوندا ہے تے جیہڑا ادیب ہوندا ہے اوہدا نام آصف ہوندا ہے۔ اور ایہہ دونوں گروہ اک دوسرے نوں شکست دین دے چکر وچ ہوندے نیں۔ جیہڑا شہنشاہ آغا تالش ہوندا ہے، اوہ اکبر دے کافی سارے بندیاں نوں ہلاک کر دیندا ہے۔ جیہڑا ناظم ہوندا ہے، ناظم نے اس فلم دے اندر ان داتا دے جوائی دا کردار ادا کیتا ہے، جیہڑا اوہدی دھی دے نال شادی کردا ہے اور صرف دولت دی خاطر اوہدی دھی نال شادی کردا ہے۔ درِ پردہ اوہ جیہڑا شہنشاہ دا ساتھی ہوندا ہے اور اوہدی دھی اتے ظلم کردا ہے۔ شہنشاہ جیہڑا ہوندا ہے، کافی بندیاں نوں مارن توں بعد اک دفعہ انور تے اوہدے پیو ان داتا تے حملہ کردا ہے اور اس حملے دے دوران جیہڑا ان داتا ہوندا ہے، اوہ سخت زخمی ہو جاندا ہے اور ہاسپٹل داخل ہو جاندا ہے۔ اس توں پہلے جدوں محمد علی سلیم نوں اپنے پیو دے دھندیاں دا علم ہوندا ہے، اوہنوں چھڈ کے چلا جاندا ہے۔ جدوں اوہنوں پتہ چلدا ہے کہ اوہدا پیو زخمی ہو گیا ہے، اوہ واپس آندا ہے اور اس دوران جیہڑا شہنشاہ ہوندا ہے، اوہدے بندے ہاسپٹل تے حملہ کر دیندے نیں تے محمد علی اپنے پیو نوں بچاندے ہوئے قتل کر دیندا ہے اور فرار ہو جاندا ہے۔ پولیس اوہدا پچھا کردی ہے، اوہ اپنی جان بچاندا ہے اور جان بچاندے اوہ علاقہ غیر ہی چلا جاندا ہے۔ ممتاز نے اس فلم دے وچ حسبِ معمول اک کلب ڈانسر دا کردار ادا کیتا ہے۔ اک حملے دے دوران جیہڑی انیلا ممتاز ہوندی ہے، اوہ وی ماری جاندی ہے۔ انور جیہڑا ہوندا ہے، اوہ وی قتل ہو جاندا ہے اور شہنشاہ دے نال مل کے اوہنوں قتل کر دیندا ہے۔ اور جدوں محمد علی نوں اس چیز دا علم ہوندا ہے، شہنشاہ نے اوہدے بھرا نوں قتل کر دتا ہے، اوہ واپس آ جاندا ہے اور آ کے انتقام بن جاندا ہے۔ اوہ دوویں پیو پتر مل کے شہنشاہ تے اوہدے پورے گروہ دا خاتمہ کردے نیں اور شان و شوکت نال اپنے آپ نوں پولیس دے حوالے کر دیندے نیں۔ ان داتا اپنے دور دی سپر ڈوپر ہٹ فلم سی۔ اس فلم دے اندر سلطان راہی نے بڑا اچھا کم کیتا ہے، سدھیر نے بڑا اچھا کم کیتا ہے۔ ساریاں دی ایکٹنگ دی وجہ توں ایہہ فلم سپر ڈوپر ہٹ سی۔ ایہدی کہانی اچھی سی، ایہدا میوزک شاندار سی اور ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔